ساڈا ایمان ہے او بے نیاز دی مرضی جنوں چاہے بلا حساب جنت دے اندر داخلہ عطا فرما۔ صحابہ بیٹھے ہوئے نے نا تے میرے کریم نبی علیہ الصلوۃ والتسلیم نے ارشاد فرمایا صحابہ جی سونا فرمایا قیامت والے دیہاڑے 70,000 میرے امتی ایسے ہوں گے جنہوں اللہ بغیر حساب دے جنت دے داخلہ عطا فرمائے۔ ہر بندے دے دل دے اندر جذبات تے پیدا ہوئے نا اللہ کرے نا خوش نصیب ہے ساڈا نام آ جائے۔ ایک صحابی کھڑے ہو گئے شاید حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے سونیا دعا چ کرو تواڈے لب ہلنے نے ساڈی گل بن جانی ہے، تیری ایک نظر کی بات میری زندگی کا سوال ہے، بولو سبحان اللہ، تیرا کچھ نہیں جانا کملی والا ساڈی گل بن جانی۔ عرض کی تھی سونیا دعا فرماؤ اللہ کریم میرا نام انہیں شامل کر دے۔ میرے مصطفیٰ نے فرمایا انت فیہم، ہاں ہاں میرے غلام تیرا نام انہیں شامل ہو گیا، تیرے منہ سے جو بات نکلی وہ بات ہو کے رہی، تو نے کہا دن کو رات تو رات ہو کے حضور تے بولے تھے تقدیر بن گئی نا، اللہ نے فوراً اللہ محفوظ سے لکھ چھڈیا۔ ایک اور صحابی کھڑے ہوئے حضور میرا نام بھی، فرمایا نہیں او تیرے تو سبقت لے گئی، جن نے پہلے سوال کیتا ان کا نام شامل ہو گیا۔ ان میرے آقا کریم علیہ السلام نے غلاموں حضور فرما دینے میدان حشر جدوں حساب ہونا ہے ایک بندے نے پیش کیتا جائے گا، نیکیاں بدیاں دے جدوں او دے اعمال نامے رکھے جان گے، بدیاں دا پلڑا ایک پاسے نیکیاں ایک پاسے برابر تو نہ او نیواں نہ او نیواں برابر ہو جان گے۔ بندہ کھڑا ہے سر جھکا کے نیکی دی قدر پہ رہی، اللہ فرمائے گا میرے بندے تیری نیکیاں بدیاں برابر نے، ایک نیکی تیرے کو ہور ہوندی نا اسی تیرے واسطے جنتاں دے بوئے کھول دینے سے۔ اللہ پھر بھی بڑا مہربان ہے، اللہ نو بندے نہ بڑا اللہ کرے بندے نو بھی رب نال پیار ہو جائے۔ بندہ اپنے پیاریاں نال رشتہ داراں نال بڑا پیار کر دے، کاش تو اپنے رب نال پیار کر، مڑ ویکھی دن کیویں لنگ دے سرور دی، بولو سبحان اللہ۔ سرکار دو عالم علیہ السلام نے فرمایا جدوں اس بندے نو رب ذوالجلال فرمان گے اے میرے بندے اگر ایک نیکی تیرے نام اعمال دے اندر ہور ہوندی اسی تیرے تے راضی ہو جاندے، جدوں رب راضی ہوندا ایک نہیں اللہ خالق کائنات ساری جنتاں دے دروازے کھول دیندا ہے۔ او بندہ عرض کرے گا اے بے نیاز اجی میدان حشر برپا نہیں ہویا ایویں ہونے کہ حضور ایمان نال آج تو 1400 سال پہلے کم و بیش اجے پتہ نہیں قیامت کدوں آنی، وہ منظر حضور صحابہ دے سامنے مدینہ پاک سے بیٹھے ہوئے اور فرما رہے ہیں۔ حضور دے غلاموں جڑا نبی ہزاراں سال بعد آنے والی قیامت دا ہر منظر بیان کر سکتا ہے، اے بیٹھے غلاماں دے سارے حالات نوں نہیں جاندا۔ ایمان نال کہنا میرے مصطفیٰ دا فرمان ہے کہ میدان حشر دے اندر جڑا بندہ سب تو آخر وچ جنتی داخل ہوئے گا میں اس بندے دا نام بھی جاننا، او دے باپ نوں بھی جاننا، او دے خاندان دا نام بھی جاننا۔ وہ میدان حشر جڑا سب تو آخر جتھے ارباں خرماں دے پتہ نہیں کتنے انسان ہونے نے، اسی تے درمیانی دور وچ پھرنے نا جے پتہ نہیں قیامت کدوں آنی ہے میرا اللہ ہی جاندا ہے۔ امام الانبیاء نے فرمایا بندے نو رب ذوالجلال فرمائے گا اے میرے بندے اگر ایک نیکی اور ہوندی تیرا بیڑا پار، او دربار خداوندی وچ سر جھکا کے عرض کرے گا بے نیاز مولا اگر مہربانی کر دے مینوں مہلت دے مینوں اجازت دے دے میں ایک نیکی تلاش کر کے لے آواں، ایک نیکی تلاش کر کے لے آواں۔ یا اللہ فرمائے گا کتنے کول آئی تے ہر بندہ خود ضرورت مند ہے، نفسی نفسی دا عالم ہے۔ انبیاء فرما رہے نے اذهبوا الى غیر نفسی نفسی، سارے نبی کے کہندے ہون گے تے بندہ عرض کرے گا مولا کوئی مشکل نہیں ہے، میری اماں موجود ہے اس میدان وچ، میرا بابا موجود ہے، میرا باپ میرا بھائی میرے سجن میری ساری رات چاری کھڑا کھڑنا یار میرے نال ہے، ایک نیکی کوئی نہیں دے گا، کوئی گل ہی کوئی نہیں، میں تے لکھاں نیکیاں اکٹھیاں کر سکنا۔ اللہ فرمائے گا تینوں مہلت ہے، جا ایک نیکی لے کے آئے، بڑے اعتماد نال یعنی سینہ تان کے گویا بڑی خوشی دے نال ایک نیکی تلاش کرن لگے نا، اون دے ذہن وچ ہونا نیکی کنے نہیں دینی، تے ماں جڑی ساری رات ٹھنڈے بستر تے سو کے میرے آرام دی خاطر دکھ جھیلن والی اماں ساری رات اکھیاں وچ برباد کرن والی نیند نو خراب کرن والی میری خاطر نیکی نہیں دینی۔ چلو سب تو پہلے انہیں سوچنا ہے کہ اس دنیا دے اندر سب تو زیادہ پیار کرن والی شخصیت و ماں دی شخصیت، ماواں دے دل نرم گلابو، یہ دنیا دی میں عکاسی دیا کرنا، ماواں دے دل نرم گلابو تے قد کرنے قبول جدائی کر دے بڑے قربان خزانے تے کر لین قبول گدائی، پتران دے لکھیں عیب لکاونے تے نہ
نہ سن سنے کدے برائی آزمیو محروم مرادوں جسمان دی قدر نہ پائی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آزمیوں محروم مرادوں جسمانی قدر نہ پائی تے کھڑی بڑا بابا کشمیر دے ٹبیاں چ بیٹھ کے کائنات نوں دسے توحید دین والا آپ بھی فرما دے نے باغاں دے وچ ہریڑ توتا تے پھردا ڈالی ڈالی ماواں باز محمد بخشا تے کون کرے رکھوالی اپنی اماں دے نام تے خوش ہو کے سارے بولو نا سبحان اللہ آئیے میری سرکار دے غلاموں بندے نو اجازت مل جائے گی او سوچدا جا رہی ہے میدان حشر دے اندر اپنی ماں نو لبن لگی ہے او دے ذہن تے دماغ دے اندر خیال ہوئے گا میری ماں تو ود کے میرے نال پیار کروایا کوئی نہیں اماں نال ملاقات ہو جائے گی اپنے لا دوستانی عزیز جدو ماں نو تکے گا ہاتھ جوڑ کے عرض کرے گا ماں تیرا لال تیرے دروازے تے آیا ہے ماں بولے گی اے میرے بیٹے کیویں آئے کس مقصد واسطے آئے تے پتر عرض کرے گا ماں میری نیکیاں بدیاں نو اللہ کریم نے میزان عدل تے تولیا برابر ہو گئیاں کاش میری ایک نیکی بڑھ جاندی تے میں جنت دا حقدار بن جاندا ماں مہربانی کر اللہ کریم نے مینوں اجازت عطا فرمائی ایک نیکی لے کے آ مینوں بڑا اعتماد سی بڑا یقین سی میری ماں میرے نال پیار کروائی دنیا دے اندر میرے دکھ سکھ نو جھیلن والی دنیا دے اندر میری خاطر دکھ اٹھان والی ناز دے نخرے میرے برداشت کرن والی او میری اماں اج انکار نہیں کرے گی جدو او دا لال او دے دروازے تے آئے گا اماں نیکی ضرور عطا فرمائے گی دوستانی عزیز جدو ماں نو ہاڑا پیش کرے گا دعائی پیش کرے گا ایک نیکی دی سوال تے درخواست پیش کرے گا اماں کہے گی اماں بولے گی بیٹا نانا میں تے اج آپ ضرورت مندہ میں تینوں نیکی نہیں دے سکتی ہے جے میرا اپنا حساب کتاب ہونا ہے نیکی تینوں کیویں دے دیواں جا کسی اور دروازے تے چلا جا ایمان نال ذرا سینے تے ہاتھ رکھ کے سوچو یارو جدوں ماں انج دا جواب دے گی کیا کرے جا پھٹ نہیں جائے گا پر میں دسنا ہے چاہنا اج دا انسان نیکی دی قدر نہ کرن والا اس ویلے یارو جدوں نیکی دی قدر پینی ہے پر اعظم دوستانی دی پتہ ادوں لگنا ہے جدوں چڑی پھسی ہتھ بازاں آج تے اسی کسی نوں عرض کر دئیے دوستاں نماز پڑھ کوئی بیلی چنگا ہوئے کوئی راہبر چنگا ہوئے او دوستانی عزیز منن والیاں نوں پیار کرن والیاں نوں اپنے سنگتیاں نوں کہہ دے نماز پڑھ تے دل سوچ دے نے تو اپنی قبر جانا ہے میں اپنی قبر جانا ہے نا اج دے تیرے سوال ایسے چل جان گے پر میدان حشر دے اندر تیرے ایک ایک جملہ جڑا ریجیکٹ کرے گا جس جملے نوں رد کرے گا اس ویلے انہاں جملے دی تینوں قدر محسوس ہو جائے گی دوستان عزیز بندہ مایوس مانو بڑے ترلے کرے گا ماں جواب دے گی بالآخر میرے کریم نبی علیہ السلام اس میدان حشر دی منظر کشی کر دیا سانو سمجھا رہے نے اوئی نوجوان نیکی لبن والا اپنے باپ دے دروازے تے چلا جائے گا اپنے باپ نو بھی جا کے ہاتھ جوڑے گا ابا مہربانی کر اج تیرا جایا تیرے دروازے تے آیا ہے باپ بولے گا بیٹا کی لین آیا عرض کرے گا ابا میری نیکیاں تے بدیاں نو تو لیا گیا مگر میری نیکیاں بدیاں دا وزن برابر ہو گیا کاش میں دنیا دے اندر کسے مولوی پیر کسے سونے تے چنگے بیلی دے کہن تے نیکیاں اور زیادہ کر لینا پر اس وقت جوانی دا بال سی اس وقت دولت دا مان سی میں کبھی فکر نہیں سی کیتی کہ میدان حشر وچ میں اپنے کیتے دا حساب دینا ہے اس ویلے میں سوچیا نہیں پر اج دے ولی کامل دوستانی عزیز اللہ والے سانو تے سمجھان دے نے تیتھوں صاحب لکھیا منگے سی رتی کا
گٹ نماسا تیتھوں صاحب لکھیا منگسی ادی گٹ نماسا سلطان العارفین دا جملہ چنگا لگے اچھی بول سبحان اللہ آئیے میری سرکار دا کلمہ پڑھن والے ہو سونے نبی دی نام دی مالا جپن والے ہو سالے ثواب دی محفل وچ بیٹھن والے ہو آؤ اج نیکی دی قدر کر لو باپ نو او دا بیٹا حشر دے میدان وچ اچھے طریقے نال دعائی دے گا ابا مینوں کندھیاں تے اٹھا کے کھلاون والیا دوستاں دی اکھ پتر عرض کرے گا اگر کوئی میرا دشمن ہوندا تو دی اکھ کڈن واسطے تیار کوئی انگلی کردا تو دی انگلی کٹن واسطے تیار اے ابا جان اج تیرا لال پھس گیا ہے مہربانی فرما ایک نیکی دے دے رب میرے تے راضی ہو جائے گا پر باپ بھی آکھے گا نا بیٹا تو اگے چلا جا کسے اور کو نیکی لے کے آ میں تے آپ ضرورت مند ہاں جے میرا اپنا حساب ہونا ہے اگر میں پھس گیا تے نیکیاں کتھوں آن گیا بھراواں دے کول جائے گا بہناں دے کول جائے گا دستو بازو بنن والے بہناں سچی واری جان والیاں او بھی جواب دے دین گیاں دوستانیاں دی پھر دوستاں تے بیلیاں دے کھول جائے گا آؤ سارا دن دھوپ تے چھان دی پرواہ نہ کرن والے کرکٹ مل کے کھیلن والے ساری رات موبائل تے بیٹھ کے گلاں کرن والے سجن بیلی بھی اس ویلے ہاتھ کھڑے کر دین گے ہر بندہ جواب دے گا کسی اور دروازے تے چلا جا اج میرے کول نیکی کوئی نہیں اندازہ کرو میری سرکار دے غلام ہو جدوں سوا نیزے تے سورج ہونے تانبے دی طرح تپدی زمین ہونی ہے اس ویلے سے نیکی دی کتنی قدر پینی ہے اس وقت نیکی دا مل پہ جائے گا دعوت فکر دے کے ضمیر جھنجھوڑ کے عرض کرنا آج نیکی دی قدر کر لے ہو سکے آج دی ایک نیکی میدان حشر دے اندر اللہ قبول کر لے بیڑا پار ہو جائے گا نیکی دی قدر کرو نیکی دی قدر بڑی ضرورت مت سوچو کہ اے چھوٹی جی نیکی میں کیتی تو موڑ کی ہو جانا نہیں ہو سکتا اللہ یہ قبول کر لے حدیث پاک کے چاہتا ہے میرے بڑی مشہور ہے میں اکثر بیشتر ختم دے موقع تے بیان کرنا اور بار بار بیان کرنے کا مقصد بھی ہوتا ہے شاید کدی ذہن وچ خیال آ جائے شاید کدی اے ضمیر تو پردہ ہٹ جائے اور ضمیر بیدار ہو جائے نبیوں دے تاجدار کائنات دے والی و مختار سونے نبی علیہ السلام نے فرمایا میدان حشر دے معراج دی رات حضور فرماندے نے کہ میں ایک بندے نو ان رأیت رجلا فی الجنت ینقلب حدیث پاک لفظ نے فرمایا میں جنت وچ ایک بندہ ویکھیا جیڑا ٹہل رہی ہے مچل رہی ہے صحابہ نے عرض کیتی سونیا انہیں کیڑیاں نیکیاں کیتیاں سن تاکہ اسی بھی وہ نیکی کریے تے سانو بھی جنت دا اللہ حقدار بنا دے حضور فرماندے نے کوئی ایڈا وڈا نیک نہیں سی او دی زندگی وچ ایک نیکی سی جڑی اللہ دے دربار وچ قبول ہو گئی اللہ دے دربار وچ قبول ہو سونیا کیڑی نیکی فرمایا او سڑک تو گزرا انہوں کوئی نقصان دین والی تکلیف دین والی چیز نظر آئی او دے ذہن وچ خیال آیا یار یہ اٹ پئی ہے روڑ ہے کانٹ ہے یا اور کوئی چیز پھسلن والی کوئی حضور دا غلام کوئی اللہ دا بندہ ان تو سٹ نہ کھا جائے کسی دا پیر زخمی نہ ہو جائے کسی نو تکلیف نہ پہنچے کوئی ماننا دسو انہیں پیر مارا روڑا سائڈ تے کر دیتا کوئی ٹائم لگ گیا کوئی وقت ہویا کوئی پریشانی کوئی محنت تے نہیں لگی پیسہ تے نہیں خرچا انہیں پیر مارا کانٹا سائڈ تے ہو گیا یا اٹ سائڈ تے کر دیتی روڑا سائڈ انہیں صرف راہ صاف کر دیتا تاکہ کسی مسلمان کسی انسان نو تکلیف نہ پہنچ جائے انہیں یہ رستہ صاف کیتا اللہ پاک نے انہیں جنت دیاں راہاں صاف کر چھے تو فرشتے ہو جی مولا اس پاپی نو بخشے یا اللہ اندے اعمال ہی بڑے گندے سارا اعمال نامہ ہی سیاہ ہوئے ہے اللہ فرماندا ہے تسی اس اعمال نامے نو ویکھ رہے ہو میری بارگاہ چندی ہے چھوٹی جی نیکی قبول ہو گئی بولو سبحان اللہ اسے واسطے سلطان اور ایسے واسطے کھڑی والے بابا حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرماندے نے جے ویکھا عملہ والے تے کچھ نہیں میرے پلے جے ویکھا تیری رحمت والے بلے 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 اور سارے مل کے بولو سبحان
اج دا بولیا سبحان اللہ اللہ دی بارگاہ وچ قبول ہو جائے گرج کے بول سبحان اللہ آئیے میری سرکار دے غلاموں بندہ لبدیاں سارے سجن بیلیت کھڑے کر گئے کوئی کم نہیں آیا کوئی نیکی دین واسطے تیار نہیں ہویا بیچارے دا سر جھکیاں ہے اتھرو ڈل دینے پہ اس سے پریشانی دی عالم میں سوچدا ہے اللہ دے دربار وچ کیویں جاواں اوتھے جاندیو فرشتیاں نے جکڑ لینے کہ نیکی ملی کوئی نہیں چل جہنم وچ بیچارہ بڑا پریشان سرگرداں حیران آئیے میری سرکار دے غلاموں سونے نبی نے فرمایا اس سے پریشانی دے عالم دے اندر اللہ دے اور بندے نال ملاقات ہو جائے گی اور بندے نال ملاقات ہو جائے گی دوویں پریشان وہ بھی پریشان یہ بھی پریشان آپس سے حال حوال پوچھ کے کہیں گے تو کیوں پریشان تو کیوں پہلے تو دس نا آکھے گا بھائی میرا اللہ دے دربار گہربار شامال نامہ تو نہ گیا مگر افسوس میری نیکیاں بدیاں برابر ایک نیکی اضافی ہوندی میرے تے رب راضی سی مگر میں محروم ہاں تے میں اللہ دے دربار وچ مہلت مانگ کے آیا ماں کول نیکی لے آنا باپ کولوں نہ ماں نے نیکی دیتی نہ باپ نے نہ دوست نہ باپ رشتے دار سب نے مینوں ناکام واپس لوٹایا ہن پریشان نہ جاواں کیڑے واپس جانا تے پکڑیا جاواں پیش ہوئے بغیر پھر انکار بھی کوئی نہیں جانا تے ضرور ہے وہ دوسرا بندہ آکھے گا انہوں تک کہ یار وہ کمڑیا تو پریشان بندہ ہے جن دے کول ایک نیکی گھٹ تو میں وہ باد نصیب ہے جن نامہ مالش ہے ہی کو نیکی این کر میں تے ہاں جانن میرے تے پکی مور ہے کیونکہ سار پاسے کالے کی ایک نیکی کو مقابلہ تے نہیں نہ کر سکتی اس واسطے مہربانی کر تو میری نیکی لے جا تو تے جنت دا حقدار بن جا تو تے جنت دا حق بندہ اودے تے پھر بادشاہ کھل جان گے نا خوشی نال ایمانت دسو جنوں جہنم دے بڑکتے چھولے نظر آ رہے ہیں ہن کامیابی دیاں راواں صاف ہو رہی نے وہ بندہ کیڈا کو خوش ہوئے گا میدان عشق اوتھے زمیناں جائیداداں اوتھے فرعون نمرود شداد ورگے تے کیڑیاں دی شکل وچ ہونے نا ایویں پیراں وچ مسل رہے رگڑیج ہون گے بڑی پریشانی دا عالم ہوے نیکی لے کے اللہ رب العالمین دے دربار وچ خالق کائنات فرمائے گا میرے بندے کتھوں نیکی لے کے آیا ہے رب تے جاندا ہے نا اللہ دی دربار گوربار اور نگاہ اللہ دی قدرت دی نگاہ میں تو کوئی باتیں پوچھیدہ تو سینے درا علیم بذات صدور ہے لیکن یہ بھی ایک ادائے محبوبان ہے اللہ تے جان دے اللہ فرمائے گا کتھوں نیکی لے کے عرض کرے گا بے نیاز ماں نے لوٹا دیتا باپ نے بھائی کوئی کم نہیں آیا تیری مخلوق کو بندہ مارا پھر لیا سی پریشان سی جدو انہیں میرے حالات پوچھے میں انہیں پوچھے اس غریب کو لے کے نیکی سی انہیں میرے ایثار کر کے انہیں مہربانی کی تھی نیکی میرے حوالے کر دیتی وہ نیکی لے کے آئے اللہ دی رحمتاں دا دریا جوش چل جائے گا رحمت دھارا چل رہی ہے اللہ فرمائے گا اچھا اس بندے نوں لے کے وہ دوبارہ پھر لبدیاں میدان حشر چ ہر بندے دا منہ تکدیاں بڑی مشکل تو بعد اس تک پہنچے گا اتھوں پکڑے گا چل بیلی اللہ دے دربار وچ ان دی حال دعائیو نہ لے جا میں تے مارا گیا میں حساب و کتاب پتہ نہیں کدوں ہونا سی تو ہنے لے کے جائیں گا تے جان دو حساب ہو جانا تے میری تے بربادی میرے پلے تے شے کوئی نہیں نہ اللہ دا حکم میں چل بے تینوں اللہ دے دربار وچ حاضر ہونا پڑے پکڑ کے بازو نال اللہ خالق کائنات دے دربار اور بار دے اندر حاضر ہون کی نگاہاں دوواں دیاں جھکیاں نے جس بندہ پریشان ہوئے تے پھر نظراں جھکیاں ہوندیاں اکھ چاک پا تے گل تے نہیں نہ کر سکتے تے اس دربار تے پھر اللہ خیر فرمائے بس اس منظر تو دعا مانگیا کرو اللہ کرے سانوں تے بغیر حساب تے ساڈے ویڑے پار ہو جان اسی کیڑی گل دا حساب دیں گے اسی کسے گل دا حساب نہیں دے سکتے آئیے میری سرکار دے غلام جدوں لے کے اللہ دے دربار وچ آئے گا نظرہ جھکیاں نے اللہ خالق کائنات دا دریائے رحمت جوش چاہے گا اللہ فرمائے گا جی تو بندہ ہو کے اے دے تے مہربانی کر سکنے میں تے ساریاں تو وڈا رحم کرن والا تو اے دے تے رحم کر سکنے تے میں تے ارحم الراحمین تیری اس نیکی دے بدلے جاؤ ایک دوسرے دے ہتھاں چ ہاتھ پاؤ جنت دے دروازے دوواں واسطے کھل گئے دروازے کھل گئے نے جنت دے دوواں واسطے ایسی کوئی ایک نیکی اللہ دے دربار قبول یہ وجہ ہے نا میرے آقا کریم علیہ حدیث بڑی باکمال حدیث ہے سرکار دو عالم علیہ السلام نے فرمایا ایک بندے نے جدو اللہ حساب واسطے بلائے گا 99 دفتر ایک گھٹ 100 دفتر نیکیاں دے اور حد نظر تک یعنی جتھوں تک نظر جا رہی ہے سارے کاپیاں رجسٹر گناہ نال بھرے اللہ فرمائے گا پڑھ اقرا کتابہ کا کفا بنفسک اليوم حسیبا اللہ فرماتا ہے آج نامہ اعمال خود ہی پڑھ ہے ویکھو نا ساڈی نظر آسمانہ تک جا ایڈے لمے دفتر ہون اس تو اگے ساڈی نظر اگر آسمان نہ ہوئے تو اگے جا سکتی ہے ایڈیاں لمیاں کاپیاں جدوں بھریاں ہون گیاں تو جدوں پڑھدا جائے گا
پڑھتا جائے گا اللہ فرمائے گا مینوں یہ دس کوئی میرے فرشتے تیرے تے ظلم تے نہیں کیتا کہ تو عمل نہ کیتا ہوئے تو انہوں نے نجائز لکھ دیتا ہوئے کیا کام تو میں کیتا نہیں سی ایویں جڑ دیتا ہے ایک دنیا دی لکھاری تے نہیں نا اے اسٹامپ فروش تے وثیقہ نویس یہ جیاں گلاں لکھ دین روپیے 100 پیچھے مار کھڑا باندھ اللہ معاف کر پڑھ عرض کرے گا بے نیاز مولا جو کیتا ہے وہی لکھے تیرے فرشتیاں نے رتی گھٹ نمازا جو کیتا ہے وہ لکھ دیتا ہے فرشتیاں نے اللہ فرمائے گا اچھا ڈر رہی ہے جسم تے کپ کپی تاریکی بس ہونے فیصلہ اعلان ہونا چل جنم میں اللہ فرمائے گا یاد کر کوئی نیکی ہے تیرے پلے وچ عرض کرے گا مولا کریم کچھ بھی نہیں اگر نیکی کی ہوئی کردی ہے بھی تے نام دے مقابلے چ نیکی کرنا ہے اللہ فرمائے گا تیرے تے میں ظلم نہیں کرنا تیری ایک نیکی میرے دربار وچ اج بھی محفوظ ایک نیکی میرے دربار وچ سوچدا ہے یا اللہ ایک نیکی نے 99 کاپیاں دا مقابلہ کیویں کر سکتے دفتر ایڈے تکڑے بھی حد نظر تک جا رہی اوڈے لمبے دفتر لکھے اللہ فرمائے گا فرشتوں کڈو نظر آندی نیکی سفید رنگ دی ایک نورانی پرچی فرشتے لے کے آ جائے اچھی ذرا بولو سبحان اللہ تکڑی یہ گل تھانوں سناون لگا کہ تہاڈا سبحان اللہ بڑا ڈھیلا اچھی بولو اللہ فرمائے گا میرے فرشتوں نے کی لے کے آؤ نورانی رنگ دی پرچی ہے جدے تے لکھی ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ فرمائے گا انہوں رکھو ایک پاس تکڑی وہ میزان اندر تے دوسرے پاس رکھو 99 دفتر ہن کمبی جا رہی ہے ایک پرچی تے 99 دفتر جدوں وزن ہوے گا 99 دفتر پتیاں دی طرح اوپر اٹھ جان تے جس پرچی تے میرے اللہ دا نام لکھیا ہے وہ پہاڑاں دی طرح تھلے جھک جائے گا میرے آقا نے فرمایا فلا یسکل ماسم اللہ شیء رب دے نام تو بھاری کوئی شے ہو سکتی ہے اللہ دے نام دی مالا جپ لو انشاءاللہ میرے مصطفیٰ نے فرمایا جڑا ذکر خدا کردا ہے نا وہ اللہ دے ذکر تو ود کے عذاب قبر تو بچاون والا وظیفہ ہی کوئی نہیں رب نے قبر تے اوندا احترام کر دی آ جا میرے بندے آ جا تے صحیح تینوں اپنے سینے نال ماں دی طرح لگا لویں آئیے میری سرکار دے غلام ایک نیکی اللہ خالق کائنات دے دربار دے اندر قبول ہو گئی انہاں دوواں بندیاں واسطے بھی اللہ نے جنت دا اعلان فرما چھڈیا مل کے بولیے ذرا سبحان اللہ تے کھڑی والا بابا قلم چک کے فرمادا لکھ واری میں توبہ بنی تے میں ہاں بے اعتبارا پھر بھی فضل تیرے دیا مولا میں آسا رکھن والا قسم تیری بد عملا کیتا تے میرا دفتر کالا تھکے دیوڑے والے بہتے ایک تو ہاتھ پکڑنے والا نیکی نو حقیر مت سمجھو نیکی دی قدر کرو میرے اللہ کریم نے قرآن نے فرمایا وہ بچ گئے وہ کامیاب ہو گئے گھاٹے تو بچ گئے کون جنہوں نے ایمان ملیا کلمے دی دولت نصیب ہو گئی نال اللہ پاک نے نیک اعمال دی توفیق بھی عطا فرما دی اللہ بڑا مہربان ہے اپنے بندے تے قیامت دا دن ہونا ہے نا ایک بندے نو اللہ دے دربار جدوں حساب واسطے پیش کیتا جائے گا پکڑیا گیا فوراً اللہ فرمائے گا انہوں لے جاؤ جہنم وہ فرشتیاں تو اگے فرشتے جے پیچھے پیچھے اگے دوڑ کے جہنم دے اللہ فرمائے گا انہوں روکو تو ذرا وہ رک جائے گا ان دے نال دے ساتھی دا واسطے بھی اللہ فرمائے گا انہوں بھی لے جاؤ جہنم میں بڑا شارٹ کر کے حدیث پاک بیان ختم کرنے لگے انہوں فرشتے لے کے ٹرن گے نا قدم چاندہ ہے رک جاندہ ہے قدم چاندہ ہے رک ایں موڑتے ویندہ ہے اللہ دے رشوہ نہیں سمجھے اچھی بات سمجھے ایں موڑتے ویندہ ہے اللہ دے رشوہ موڑ فرشتے دھرون دینے کا موڑ رک جاؤ موڑ اللہ دے رشوہ انہوں بھی بالآخر جدوں جہنم دے دروازے تے لے کے جان گے نا ان دو اللہ فرمائے گا نا دو بندن واپس لے آؤ دربار خدا بندی اعلان ہوئے گا فرشتے جدوں واپس لے کے آن گے اللہ فرمائے گا میرے بندے ہو تواڈے واسطے میں جہنم دا اعلان کیتا تواڈے اعمال کاڑے سن گناہ گاریاں سن بڑیاں میری نافرمانیاں سن دنیا وچ تسی یہ سمجھا کہ شاید دنیا ساڈی ہمیشہ دی زندگی تسی آخرت تو بھول گئے دنیا دی چکا چوند تے روشنیاں دے اندر اے دنیا دے مال میرے جمیلے دے اندر تے اللہ ان پوچھے گا جڑا دوڑ کے گیا سی فرشتیاں تو بیٹھ اور تو کیوں ایڈا دوڑا جہنم تے اگ بڑک دے شولے ہر چیز پناہ مانگ رہی تے تو کیوں دوڑ کے گیا اوتھے
اور اس کرے گا بے نیاز مولا دنیا کے اندر میں ساری زندگی تیری نافرمانی کی تو انہاں نافرمانی کا نتیجہ یہ نکلا کہ اج تو مینوں جہنم دا اعلان کر چھڑیا تے میں سوچیا اج اس ذات نے ساری زندگی نافرمانی کی تے جہنمی ہویا یار اج اس رب دا حکم مان کے جلدی جلدی اس پاسے چلا جا بولو سبحان اج اس رب دا حکم مان کے فرما برداری کر لو جلدی جلدی جے رب نے فرمایا تو فرشتے نے پہلے دوڑیا اللہ فرمائے گا اچھا تو دوسرے بندے کو پوچھا جائے گا تینوں جو حکم ہے تو روک روک کے کیوں جاندا سی تینوں حکم ہے تو جانا چاہیے سی کدے تینوں فرشتے اگے چھکدے سن تو واپس مڑ کے ویندا سی عرض کرے گا بے نیاز مولا میں تیرا قرآن پڑھیا سی زندگی دے اندر اون دے چ لکھیا سی لا تقنطوا من رحمت اللہ اللہ دی رحمت تو کدے نا امید نہ ہو جانا تے میں 2 قدم چلدا سی تے سوچدا سی کہ شاید رب ذوالجلال نو میری اس بے بسی تے رحم آ جائے شاید اللہ نے میری اس عاجزی تے کرم نوازی ہو جائے کہ میرا بندہ مڑ کے مینوں ویکھدا ہے مڑ کے جنوں امید ہوے نا مجرم ہوے تے تھانے والے پکڑ کے لے جاندے ہون انہوں پتا ہوئے ایم این اے ایم پی میرا بیلی ہے تے بیٹھا پیچھے ڈیرے چ مڑ مڑ تے ویندا نا شاید پوندی نگے میرے تے پے جائے ایتھے کم تھانے تو بار بار ہی بارگیننگ ہو جائے گی باروں بار ہی سودے ہو جان گے تے میری حوالات تو جان چھڑ جائے گی عرض کرے گا بے نیاز مولا میں بار بار تا ویکھدا سی کہ شاید تینوں میری اس بے کسی اور بے بسی تے رحم آ جائے اور تو مینوں جہنم جاون تو پہلے پہلے واپس موڑ لے اللہ فرمائے گا میرے فرشتے جی مولا انہاں دی زنجیراں توڑ دے ہاتھ کڑیاں اتار دیو زنجیراں توڑ دیو انہاں نوں دلہے بنا کے جنت وچ لے جاؤ یا اللہ ایڈے تکڑے گناہگار ایڈے نکمے ایڈے پاپی آواز آئے گی یہ میری رحمت نو پہچان چکے یہ میری رحمت نو پہچان چکے نے اس واسطے میں ان آواز سے جنت اعلان فرما چھڑا بولی سبحان آخری جملہ پڑھنے میرے باول نا جاوی میرے باول نا جاوی میری جھولی عملوں خالی نام لیوا محبوب تیرے دا جند موڈے کملی کالی میں ادنا تے اسفل ازلوں تے تیری ذات ازل تو عالی آزم ساڈے عیب لکاسی جڑا دیس رب دا والی آزم ساڈے عیب لکاسی جڑا دیس رب دا والی اللہ پاک سانو گھاٹے تو بچائے سانو منافع والا مسلمان بنائے منافع دنیا داری دے اعتبار نال نہیں نیک اعمال دے اعتبار نال اللہ کریم جل شانہ بندے نال پیار کردا ہے اور بندے نو بھی چاہیے جس بے نیاز نے اتنی سونی صورت دیتی دولت دیتی عزت دیتی اس رب نال پیار کرے اور اپنی زندگی دا مقصد پہچانے اسی دنیا دے اندر صرف دنیا دا بندہ بن کے نہ رہنا اسی اللہ دا بندہ بن کے رہنا ہے اور موت اور حیات دا سلسلہ پورے تسلسل نال جاری ہو ساری روز دیاں آباد ہوندیاں قبراں سانو دعوت فکر دیندیاں نے کہ کدی سوچے اج اے قبر ہو سکتا ہے رات گزرے کل عید نال میری قبر تیار ہو جائے ان القبر ینادی ثلاث مرات فی کل یوم میرے آقا فرماندے نے تو یاد کر نہ کر قبر والی مٹی جتھے تو دفن ہونا ہے وہ دیہڑی ترائی بارے تینوں ضرور یاد کر دی اس واسطے اپنی موت نو یاد رکھنا چاہیے اور جو مر گئے انہاں واسطے فاتحہ خوانی اور انہاں واسطے ختم پاک دا لنگر شریف دا کسی بھی اعتبار نہ ایصال ثواب دا اہتمام جاری و ساری رکھنا چاہیے آج کسی واسطے کریں گے کل ساڈے واسطے بھی کوئی مغفرت دی دعا منگن والا ہوئے اللہ عمل دی توفیق نصیب فرمائے آمین بجاہ اللہ